کیتا ہے مختصر جی اج دی اس آیت کریمہ دی گفتگو تو بعد انشاءاللہ دعا دا ٹائم قریب ہو گیا ہے، دعا منگنی ہے۔ اللہ رب العزت نے اپنی پیاری کتاب دے اندر ارشاد فرمایا کہ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا کہ تساں میری عبادت کرنی ہے، میری بارگاہ سجدہ کرنا ہے، عبادت میری کرنی ہے، تو جب میری عبادت ہو جائے مکمل پوری ہو جائے تو اس تو بعد میں حکم جاری کرنا کہ اپنے ماں اور باپ دی خدمت کر کے انہاں دی رضا حاصل کرنی ہے۔ اس آیت کریمہ دا ترجمہ ہے اللہ رب العزت محبوب مصطفیٰ دی بارگاہ فرمان مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم قال النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم رضی الرب فی رضی الوالد وسخط الرب فی سخط الوالد، فرمایا چاہندے ہو کہ رب راضی ہو جائے تے اپنے والدین نو راضی کر لو، اگر چاہندے ہو کہ رب ناراض ہو جائے تے اور گناہ کرن دی لوڑ نہیں، ماں باپ ناراض ہو جان تے رب آپے ناراض ہو جاندا ہے۔ پتہ چلے اگر چاہندے ہو کہ نماز قبول ہو جائے، اگر چاہندے ہو کہ قربانی کرنی رب دی بارگاہ قبول ہو جائے، اگر چاہندے ہو کہ زکوٰۃ قابل قبول ہو جائے، حج عمرہ دیگر نوافلی عبادت ذکر و اذکار عبادات ریاضات اگر قبول ہو جان تو اللہ نے شرط رکھی ہے، فرمایا کہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، ماں باپ تے احسان کر کے ماپیاں نو راضی کر لیا کرو، رب تعالیٰ ساریاں عبادتاں قبول فرما لے گا۔ مسند اسٹیج میری آج دی بزم دی رونق بنے نے بالخصوص حضور والا شان عزت لائق محترم المقام جناب چودھری انصر آئی صاحب زیدہ مجدہ آپ دے نال ساتھی تشریف لے آئے نے، میں سمیم قلب دے نال اہلا و سہلا مرحبا جی آیا نو کہنا ماں جنہاں نے انتہائی محبت دا اظہار کردیا ہویا اج میرے والد گرامی دی اس سالانہ دعا دے اندر جڑی خصوصیت دے نال اہتمام کیتا گیا ہے، رات نو والد گرامی دی قبر دے اتے الف لام میم تو لے کے والناس تک میں تے میرے بچیاں نے قرآن پڑھیا ہے، اس واسطے کہ میرے والد گرامی نے زندگی دے اندر اپنی جیب خرچ دے نال اپنی محنت اپنی محبت دے نال اپنے بیٹے نو حافظ قرآن بنایا، قاری قرآن بنایا تے والد دی تربیت نے مینوں درس دیتا کہ اے عالم دین اے علم سکھن والیا اج تیرے باپ نے تینوں علم سکھایا ہے تے باپ دی حق تو دعاواں کرن دے قابل ہو گیا ہے، اج تو بھی اپنی اولاد نو نیک صالح تے فرمان بردار بنا لے، اللہ دا نیک بندے بنا لے تے جدوں تو مر جائے گا تے تیری قبر تے ونج تے شبینے پڑھن والی تیری اولاد ہو جائے گی۔ پتہ ہے چلیا او ماں باپ او والدین او باپ خوش نصیب ہو جاندا ہے جدے باپ دے مر جان تو بعد پتر انج دا پیچھے چھڈ کے ٹر جاندا ہے، جدوں باپ دی قبر تے جاندا ہے تے یا رب دا قرآن پڑھدا ہے یا تے نبی دا فرمان پڑھدا ہے۔ میں اللہ دا شکر ادا کرنا یہ آپ احباب دے دامت میں گل اس واسطے رکھی ہے کہ جناب نے ایک جذبہ آ جائے، آپ دا ایمان تازہ ہو جائے، آپ دے اندر ایک ذوق آ جائے کہ اسی بھی اپنی اولاد نو نیک بنائیے، اسی بھی اپنی اولاد نو صالحہ بنائیے، کیونکہ لوکاں دا تسی سالانہ ویکھیا ہوے گا، لوکاں دا سالانہ ہوندا ہے 4 من دا ویڑا کویا جاندا ہے، پوری برادری کنبا قبیلے علاقے نو بلایا جاندا ہے تے جناب ہزاراں دی تعداد لوگ ہوندے نے، بندہ پوچھے انہاں جو ایک بندہ بھی انج دا ہوے جڑا صبح فجر دی نماز پڑھ کے آیا ہوے، جڑا زور دی نماز پڑھ کے آیا ہوئے، کوئی بندہ نماز پڑھ کے نہیں آتا، میکسیمم جڑا تجربہ کیتا گیا ہے، اور کوئی بندہ اس مرن والے واسطے کوئی پڑھ کے سپارے قرآن پاک لے کے نہیں ہوندا، لیکن جس باپ دے نطفے جو بیٹا پیدا ہویا ہوندا ہے او جدوں باپ دی قبر تے بیٹھ کے رب دا قرآن الف لام میم تو ناس تک پڑھدا ہے تے رب تعالی فرشتیاں وچ بیٹھ کے بندے تے ناز کردا ہے۔ آیت کریمہ پڑھی ہے، رب کائنات نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، رب کائنات نے فرمایا عبادت میری کرنی ہے، عبادت میری کرنی ہے، میری بارگاہ سجدہ کرنا ہے، جدوں میری عبادت مکمل ہو جائے، میرا فریضہ مکمل ہو جائے تے میں تانوں 2 ہستیاں دتیاں نے، 2 بڑے خزانے دیتے نے، ایک دا نام ہے ابا رکھیا ہے تے دوجے دا نام ہے اما رکھیا ہے، باپ راضی ہو جاوے گا تے جنت دا دروازہ کھل جاوے گا تے ماں راضی ہو جاوے گی تے جنت دیاں بہاراں مل جان گیاں۔ پتہ ہے چلیا باپ ناراض ہو جائے بندہ حقوق جنت بن جاندا ہے لیکن دخول جنت نہیں ہو سکدا ہے، باپ
راضی ہو جائے بندہ اللہ دی بارگاہ دے اندر ٹاؤں سرخرو ہوندا ہے باپ بھی راضی ہو جائے ماں بھی راضی ہو جائے فرمایا جدوں ماں باپ راضی ہون گے تو اللہ دی بارگاہ دے اندر نماز پڑھی گو رب دی بارگاہ دے اندر سجدہ کریں گو سلام بعد وچ پھر آ جائے گا اللہ تینوں اپنی رضا نصیب کر دے گا فرمایا کہ اللہ دی رضا نصیب ہوے گی اللہ دے نبی دی بارگاہ دے اندر تینوں اجازت ملے گا میرے کملی والے نے ارشاد فرمایا او میرے صحابہ میرے غلاموں کلمہ پڑھن والے ہو کہ میرے ماں باپ دنیا تو ٹر گئے نے میں تے امام الانبیاء نبی ہوں نبیاں دا سردار نبی ہوں زمین تے 1.25 لاکھ نبیاں دی امامت کروان والا نبی ہوں تے آسماناں تے فرشتیاں دی امامت کروان والا نبی ہوں فرمایا لیکن ایک خواہش پیدا ہوندی ہے ایک کون آکھن والا ہے میرا تیرا لجپال نبی پہ آیا کدا ہے فرمایا کہ کاش میری زندگی دے اندر میری ماں زندہ ہوندیاں یا منا پاک بھی زندہ ہوندیاں تے میرے باپ عبداللہ بھی زندہ ہوندے تے اج میں نبی بن گیا ہاں اے نبوت دا تاج میرے سر تے اللہ نے رکھیا ہے تے اے رونقاں میرا باپ بھی ویکھ لیندا میری ماں بھی ویکھ لیندی نو کملی والے نے فرمایا اے گلاں صحابہ کرام دے نال ہوندیاں پیاں نے اللہ دے نبی نے فرمایا او میرے غلاموں میں عشاء دی نماز واسطے اپنے مسلح تے کھڑے ہو کے رب دا فریضہ ادا کردا ہواں عشاء دی نماز میں نیتی ہووے ہاتھ بن کے میں الحمد شریف بھی پڑھ لئی ہووے میں اللہ دی بارگاہ چ سورت فاتحہ بھی مکمل کر لئی ہووے تے ادھر میری ماں سجدہ طیبہ آمنہ پاک مینوں آواز دیندی امی پاک مینوں آواز دیندی تو نادی یا محمد فرمایا کہ میری ماں امی آمنہ پاک میں نو فرما دیا اے محمد تے میں نماز نیتی چھڑ دیندا ہاں نماز اللہ دی چھڑ دیندا ہاں تے ماں دے قدماں دے اندر حاضر ہو جاواں نماز ٹوٹ جاوے تے کوئی پرواہ نہیں اے تے نبیاں دے سردار پہ آکھدے نے اللہ دا نبی نماز توڑ دیندا تے اپنی ماں دے قدماں دے اندر حاضر ہو جاندا نبی پاک نے مینوں تینوں درس دیتا ہے او لوگو جہان والے ہو دنیا رس دی رس جاوے اے دنیا ختم ہوندی ہو جاوے دنیا چھڑ دیا تے چھڑ دے وے اگر تیری ماں تیرے تے راضی ہے اگر باپ تیرے تے راضی ہے سارا جہان ایک پاسے ہو جاوے ماپیاں دی رضا دے صدقے تینوں اللہ دی بھی رضا ملے گی نبی دی بھی رضا ملے گی